آپ پہ گئی عاشق آدن امام الانبیاء آگیا ظلفا مبارک یہ چہرہ انوار کمیں حتن جو حاجیدت سجی شرما مرکھر واللیل اذا سجار عاشق رسول مرد مجاہد میرے تقریبا نو سال دی تعلیم میں آ میدان دا میرا گہرا دوست قاری شفقت رسول مہرویش جنت جاہیوں میں علامہ صاحب کہور پتے جامعہ موسیا وچ نو سال سکت گزارے اتے شالا کر نبی دی کچہری نصیب ہوئے سو فرمیندے ہر جنا کو نبی دے نال سچا پیار عاشق مرد تھرو بیٹھے اللہ اللہ کرو بیٹھے ذکر حسین دا ہوندا پیا اے جھول رحمت نال بھرو بیٹھے زلفا امام الانبیاء دی سواری مبارک رک گئی جر ویلے سوارا کیا ہے آقا منت لاو چا سواری رک ونجے روک دے وہ اپنے آپ کو بابا علی نرار جر ویلے علی مولا دے چہرے تو میرے نبی دی دید گئی ہے امام الانبیاء نے فرمایا تکلیف دا جھٹ نبھوے سے آج اے عظم نیدر نام کو کل نانا چاہز دے ہن چار دیا کیتا ہے میرے امام نے حسد تیران دی بارش را سامنا کیتا ہے میرے امام نے پترا اکھان دے نال تو ہی دے دیتے اینا مقابلہ کیتا ہے حسین ابن علی نے اس تک نہیں کیتی آسمان دنیا میں آواز آدھی ہے کیوں پہ گزر دیئی میرا حسین مسکرا میں راضی ہوں میں راضی ہوں
اللہ فرماوے مانگ کیا منگدا ہے مانگ رب تو اوندے یار دے نام ہنج ڈاہن تو پہلے دے دے ماشاءاللہ میرے محترم محترم و مکرم جناب محترم جناب میاں زاہد صاحب چھجڑا اللہ پاک انہاں دے عمر وچ برکتاں عطا فرماوے مالک خضری عمر عطا فرماوے اللہ پاک علاقے دے جتنی سردار ذمہ دار اے بیٹھے ہوئے مالک سارے کو قدم قدم تے کامیابیاں عطا فرماوے اللہ پاک تو حق وسدا آباد تے شاد رکھے کائنات دے قاری نے نہ نماز کھنائیے نہ قرآن کھنائے ساری تا اکھ کھلے ادھی اکھ ادھی نیند اسا پہلے موبائل تے ہاتھ مرے متن کئی دوست دا کوئی واٹس اپ میسج آیا پیا ہو متن کوئی نویں پوسٹ فیس بک تے چائی پئی ہوے کملا قبریں وچ موبائل کام نہ آسیا قبراں وچ قرآن کام آسیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سجادہ نشین سئی احمد نواز سئی میروی زندہ باد توجہ فرماؤ معزز مہمان شرفاء محفل اس محفل دیاں جنہاں نال رونقاں ہونیاں او سارے احباب تشریف دیاں میں اس کائنات دے قاری دا ذکر بیا کرے نا جائیں کائنات کو جلا بخش جن دے صدقے ساکو نماز ملی ہے جن دے صدقے ساکو قرآن ملی ہے جن دے صدقے ساکو نبی آخر الزمان ملی ہے مسلمان ہومن دے بعد ساری کنٹری وچ ساڈے ملک وچ اک وال چاکیں گے دیواراں دے اُتے اکثر روڈ تے گزر دیے ہوئے کتھیں مسجد آویں دیے مسجد دی دیوار تے لکھیا کھڑا ہوندے افسوس مسلمان تجھے نماز کی فرصت نہیں کنٹری مسلم ملک مسلمان ایندے اندر اگر اے جملہ ہوئے جو سارے کنے نماز دی فرصت کہنے کدی دکھا لی گوالے حسین ابن علی کو منن دے بعد نماز نہ ہوئے کوئی حسینی دعویٰ سچا کہے اے میرے کاغذاں وچ بات ہی دلی او جے جے دائی وی اپنے آپ کو سامنے عاشق بنا تے بھاویں متھے تے لکھوا کے بھاویں سینے تے تحریر کرا کے آ ونجے میں او کو عاشق حسین کو نہ منے سا جب تک او دی نماز علی مہر او دے دل تے لگی ہوئی سامنے نہ آسے کیونکہ نماز جی ہاں وپار کہنی قبلہ میاں صاحب نماز جی ہاں وپار کہنی اس سودا نہ دے ادھار کہنی او جیڑا بندائی بھی نماز پڑھ دے اللہ
اوندے اوتے نہیں حکم کرے دا کہ ہون والی نماز دا اجر تے کو بعد وچ مل وے سی اٹھار رکھ چا کہنا اے سودا دست بدست نماز جی ہاں وبار کہنی اے سودا نک دے اٹھار کہنی سواری جیندی بڑے محمد حسین ورگا سوار کائنات دا کوئی بڑا سوار دکھاؤ جیڑا حسین ابن علی کنے زیادہ آخری گھڑیاں قرآن دا قاری شہزادہ علی اصغر پاک کو کربلا دے میدان وچ گھنت گئے ونجن دا طریقہ کیا ہے میری سین نے پیغام بھیجے حل من ناصر ینصرنا تساں حکم کریں دے وے ہے کوئی میدان وچ آون والا نبی دے دین کو سہارا دیون والا لیکن سین فرمیندی اے پیغام دیو تواڈا سوا چھ مہینے دا لال علی اصغر پاک اپنے پنگوڑے دے اندر نہیں پیا رکدا تواڈے سدے حکم تے ٹردا اے منت لاو آؤ ایکو آپ سنبھالو میرا حسین ابن علی ٹڈیا اے میدان تو خیمے دے اندر آیا اے آ کریں علی اصغر کو چایا اے مالی اصغر پاک دی اتھن ایک دفعہ نام مبارک گھن سامل نہیں میں ریپیٹ کرنا سیدہ روبا پاک علی اصغر پاک دی اما سین سیدہ سکینہ پاک دی اما سین اے تو پھین دھرا چھوٹی عمر دے میدان کربلا وچ رلے ہڑ پے تیرے ویلے اللہ اکبر میری سین سویا یہ داستان قبلہ نہیں رکدا تو میدان گھن ہوئے میرے امام نے کہے ہتھا مبارک دل تے چا گئے سین اجازت نکلی ہے خیمے تو چند قدم باہر رکھے ہن ول پیغام آیا ہے لجپالا ایک وار کرو کو میرا امام رک گیا ہے بی بی دس دس عرض کرن دی میرے سر دا تاج منت لا چا ایک چھوٹی جی عرضی ہے میں نے کیا ہے آدی منت لاو میرے اصغر کو ہتھیلیاں تلیاں تے نہ گھنو جو میرے اصغر کو اپنے کندھے تے لتاو جا کیا وجہ ہے بی بی رو کے آدی ہے آخر ماں دا دل نے میں آخر تک دے دل سن میرا اصغر نبی دے دین دا سپاہی بن کے ویندا پائے میں آخر تک دے دی رہے جا روانہ کی دائس میدان کربلا دے اندر جرے ویل شہزادہ علی اصغر پاک دے آخری گھڑی جا میں شہادت نوش کرن دا ویلا آیا علی اصغر پاک دے وزن کنے تیر دا وزن زیادہ اتے جرے ویلے وزن تیر زیادہ جس میں علی اصغر دے اندر آ چبھی آئے اللہ اکبر میرے امام نے امام قاسم دی گٹھڑی میرے امام نے علی اکبر پاک دے وجود انور دے درمیان وچ اپنے شہزادے علی اصغر پاک لتا ہے اکبر دا ہاتھ رکھیا اینے قاسم دی گٹھڑی نال جوڑی نے اتے آدھے بیٹھن اکبر اصغر تو ای میدان وچ آ گئی رب دی رضا واسطے پر بیابان جنگل تے تو
تیرے دھیرا علی اکبر دے سپرد پیا کرنا تیرا خیال کرے سی تیری حفاظت کرے سی وجہ کیا ہوئی ہن گھڑی دے اندر آزان عصر کا ٹائم آیا ہے میرے امام نے نا اکبر دے غم وچ نماز چھوڑیے نا اصغر دے غم وچ نماز چھوڑیے نا قاسم دے گٹھڑیاں جوڑ چا کے آور دے بعد نماز چھوڑیے میرے امام نے نا کربلا وچ سچائے حسین وفادار غازی عباس دے بازو قلم تھیون دے بعد نماز چھوڑیے میرے امام نے نوہر دی شہادت دے بعد نماز چھوڑیے حسین ابن علی نے نماز عصر با جماعت آزان تو بعد ادا فرمائیے اس تو بعد میرے امام نے اپنی جد دے نظرانے بھیجے میں قربان ہوں حسینی صدیر جان دے بعد اگر نماز تیرے دامن دے اندر ہے تو میرا امام نے تیری قبر پاپ دے اندر آسی زہرا دے باب دی سواری پہلے چلو اگر تھی ہم تو چاہتے ہیں کہ دنیا میں